خدارا میں پہلے بھی عرض کر چکے ہیں بچیاں دی اچھی تربیت کرو ورنہ بڑے بڑے بابے آندے نے حضرت جی پتر نا فرمان ہو گئے دعا کرو کوئی وظیفہ دسو ابو دی گل نہیں مندا پیو دا بے ادب گستاخ امیاں اج تو تربیت خود نہیں کر رہے ہیں اچھی تربیت نہیں کر رہے ہیں کل انہیں وڈیاں ہو کے تے بدتمیز ہی بننا ہے ایک دو تین دن پہلا ایک فیس بک تے میں حضرات پوسٹ پڑھی ہے کمال درجے دی پوسٹ فیس بک تے میں سیو کیتا ہویا میری طرف کو شام کوٹ یا شاہ کوٹ دے علاقے دی خبر پنجاب پولیس دے ملازم حضرات رات نو گشت کر رہے ہیں پنجاب پولیس دے ملازم رات نو گشت کردیاں ادھی رات دا ویلا ہے ایک لال جی داڑھی والا بابا بزرگ اے پردیسی رولدا پھردا ملاقات ہو گئی اڈے تے پوچھیا بابا کدھروں آئے ہو کدھر جا رہے ہو کیوں پریشان ہو بابا جی کہنے لگے اور پترو اے فلاں پنڈ اسلام نگر غالبن اوتھے میرا پتر رہندا ہے میں اوندے کول جانا سی لیٹ ہو گیا لئیے تو آیا لئیے شہر تو آیا ہوا لیٹ ہو گیا اے پنجاب پولیس دے نوجوان آندے نے بابا جی ایڈریس دیو سی پہنچا کے آئیے یا کوئی فون نمبر بیٹے دا فون نمبر دیتا ابا جی نہ گل کرائی حضرات گل ہوئی ہے تے ابو جی گل دے بعد رون لگ پے پریشان ہو گئے پولیس والے نوجوان آندے نے ساڈا انداز ہے پتر نے بدتمیزی کیتی گل کوئی چج نہ کیتی ادھی رات دا ویلا بوتھا چوک کے کدھر تریا پھرنا ہے ایتھے ہی سو جا ایتھے مر کھپ جا سویرے گڈی آئے گی اوندے تے بہ کے آ جائیں میں تینوں لین واسطے نہیں آ سکدا پتر نے انکار کر دیتا ہے پتر نے انکار کر دیتا جھڑکاں ماریاں بابا رو کے حضرات صبر نال ایتھے ہی کھڑا ہے اے نوجوان کہنے لگے بابا جی اساں تینوں پہنچا کے آنے ہیں نالے اون دی طبیعت صاف کریے آندا نہیں او میرا پتر اونوں کچھ نہ کہو اونے تے مینوں روکے ہے بدتمیز ہے نافرمان ہے تے میرا ہن دل نہیں کردا میں اون دے کول جاواں کہنے لگے بابا جی اور کوئی تیرا رشتہ دار دسیا ایتھے 10 کلومیٹر ایک گاؤں ہے اوتھے ایک میری بیٹی بھی رہندی ہے ایک میری دھی ہے ایک میری بیٹی بھی ایتھے رہندی ہے حضرات بیٹی دا نمبر ملایا گیا ادھی رات دا ویلا تے بیٹی نے جدو فون چکے ہیں دسیا گیا بہنا تیرا باپ فلاں لاری اڈے رلدا پھردا ہے تے تائیں نکل گئیاں رو کے آندی وے پولیس والے او ویرو رب دا واسطہ میرے ابے نو کتے نہ جان دیو ایتھے ہی روکیا جے میں ہنے ہی کوئی بندوبست کرنی ہاں ابا جی نو لے کے ہنے میں اپنے کول لے کے جانی ہاں اللہ دا واسطہ جے میرے ابو جی نو کتے نہ جان دے آج بیٹی نے رو کے ترلے کیتے ادھر پولیس والے انوان دیئے ویرو رب تواڈی دنیا آخرت بہتر کرے اگر تسا پہنچا دیو تواڈا بڑا احسان اے نوجوان لے کے ترن لگے نے حضرات لکھن والے نے تے بڑا درد پایا ہے بڑی دردناک کہانی لکھی ہے اس بیٹی نے 5 منٹا بعد دوبارہ اسے لڑکی دے خاوند دا فون آ گیا فون آیا ہے آندا نوجوانوں تسا نہ آؤ جتھے کھڑے ہو اسے جگہ تے کھڑ جاؤ جوائی دماد آندا ہے میں لین واسطے بابا جی نو لین آ رہے ہیں لکھن والا آندا ہے اللہ جانے اس بابا جی دی بیٹی نے اپنے خاوند دا کی ترلا کیتا ہے منتاں کیتی ہون گیاں وے سر دے اسائیاں ادھی رات دا ویلا ہی اللہ جانے رب نے قسمت نال ابو نو لے آندا ہے او رولدا پھردا ہے جا میرے ابو نو لے آ او لوگو جنہ دھیاں نو تساں وراثت نہیں جے دیندے جنہ بیٹیاں نو تساں آک کردے ہو اور جنہ بیٹیاں نو تساں نفرتاں نال ویندے ہو جنہ دھیاں نو بوجھ سمجھدے ہو خدا دی قسم اونے ترلا کیتا منتاں کیتیاں جویں وی منایا ویران جگہ پنڈاں چوں گزردا ہویا بابا جی دا دماد کچھ دیر بعد پہنچ گیا لین آیا حضرات میرا پیغام تے میسج دے ٹھیک ہے پترانا پیار کرو لیکن خدا دی قسم بیٹیاں دی بھی عزت کریا کرو بیٹیاں نو حضرات نظر انداز نہ کرو اور پتر جواب دے گیا ہے بیٹی ابو دا نام سن کے تڑپتی پئی ہے اور لوگوں بیٹیاں رحمتاں بیٹیاں مانتاں خدا را
بچیاں دی اچھی تربیت کرو انہاں نو سمجھاؤ انہاں نو ادب و احترام اج بچپن تو ہی سکھلا دیو تاکہ کل بڑے ہو کے کسے پریشانی دا سامنا نہ کرنا پوے ونڈ نہ پایا کر تو ونڈا پانا ہے پتراں نال بہتا پیار دکاناں پتراں نو وراثتاں پتراں نو تیاں نو کچھ نہیں دیندا خدا دی قسم تیاں ماپیاں لئی بہتیاں روندیاں نے تیاں ماپیاں لئی بہتیاں تڑپدیاں نے تیاں گر ماپیاں دے رحمتاں ہوندیاں ماپیاں لو دکھے آئے بک بک نے روندیاں تیاں گر ماپیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دے عزت تو خیر ہوندی رکھ دے سنبھال کے ماپیاں دا گھر چھٹ ماپیاں دا ویڑا چھٹ ایک دن ٹر جاندیاں دھیاں گھر ماپیاں دے امانتاں ہوندیاں دھیاں گھر ماپیاں دے